پاکستان دے راہیں ایران امریکہ مذاکرات دے وچ پیش رفت ہو رہی ہے۔ امریکہ خارک جزیرے اتے ایران دے تیل اتے قبضہ کر سکدا ہے۔ لگدا ہے اسیں ایران دے نال چھیتی ڈیل کر لواں گے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی طیارے دے وچ صحافیاں نال گل بات۔ انہاں آکھیا کہ ایران دے لئی پاکستانی پرچم دا جڑا جہاز نوں ہرمز توں لنگھن دی اجازت دے دتی گئی ہے۔ آبنائے ہرمز توں لنگھن آلے جہازاں دی تعداد 20 ہو گئی ہے، جبکہ ایرانی سپیکر باقر قالیباف نے جہاز نوں لنگھن دی اجازت دتی۔ ایرانی سپریم لیڈر دی غیر صورتحال واضح، جبکہ مجتبیٰ خامنہ ای تے مر چکے یا بری حالت وچ نیں۔ ایران دے خلاف مختلف آپریشنز اتے غور کر رہے ہاں۔ فورسز نے ہن تائیں ایران وچ 13,000 اہداف نوں نشانہ بنایا۔ کیوبا چھیتی ناکام ہون جا رہیا ہے، اسیں مدد لئی اوتھے ہوواں گے۔ Conflict to an end. Pakistan also has very important relationship with the United States. We have remained actively engaged with the US leadership as well as part of our efforts to de-escalate the situation and finding a peaceful resolution of the conflict. In this context, Pakistan is very happy that both Iran and the US have expressed their confidence in Pakistan to facilitate the talks. Pakistan will be honored to host and facilitate meaningful talks between the two sides in coming days for a comprehensive and lasting settlement of the ongoing. Pakistan جنگ بندی مذاکرات دی میزبانی لئی تیار۔ خطے وچ امن دے سفارتی کوششاں تیز۔ پاکستان دی میزبانی وچ چار فریقی مذاکرات، سعودی عرب، مصر تے ترکی وزرائے خارجہ دی شرکت۔ اسلام آباد وچ ممکنہ ایران امریکہ مذاکرات دے امکانات اتے وزرائے خارجہ نوں بریفنگ۔ سعودی عرب، ترکیہ تے مصر دی مذاکرات لئی پاکستان دے اقدام دی حمایت۔ چاراں ملکاں دا کشیدگی گھٹ کرن تے مذاکرات لئی سازگار ماحول پیدا کرن اتے اتفاق۔ چاراں ملکاں دے وچ تعاون ودھاؤن دے لئی چار رکنی کمیٹی بناؤن دا فیصلہ۔ خطے دی موجودہ صورتحال تے جنگ دے خاتمے دے طریقیاں اتے تفصیلی گل بات۔ نائب وزیراعظم اسحاق ڈار دا آکھنا سی کہ پاکستان ایران تے امریکہ دے درمیان مذاکرات دی میزبانی اتے سہولت کاری دے لئی تیار ہے۔ چین تے اقوام متحدہ نے وی ایران امریکہ مذاکرات لئی پاکستان دے اقدام دی مکمل حمایت کر دتی۔ جاری جنگ پورے خطے وچ انسانی جاناں تے معیشت نوں شدید نقصان پہنچا رہی ہے۔ ایہہ جنگ کسے دے مفاد وچ نہیں، صرف تباہی تے ہلاکتاں دا باعث بنے گی۔ اوکھے ویلے وچ مسلم امہ دا اتحاد انتہائی ضروری ہے۔ پاکستان خطے وچ امن دے قیام دے لئی اپنی سفارتی کوششاں جاری رکھے گا۔ اہم بیٹھک توں پہلاں وزیر خارجہ اسحاق ڈار دا ایرانی ہم منصب عباس عراقچی نال وی رابطہ۔ دوواں رہنماواں نے دیرپا امن لئی مذاکرات تے سفارت کاری نوں واحد مؤثر رستہ قرار دے دتا۔ وزیر خارجہ اسحاق ڈار دے نال سعودی وزیر خارجہ شہزادہ فیصل بن فرحان دی ملاقات، خطے تے عالمی سطح تے بدلدی صورتحال اتے گل بات۔ ترجمان دفتر خارجہ دے مطابق دوواں ملکاں نے علاقائی امن و خوشحالی لئی رل کے کم جاری رکھن اتے اتفاق کیتا۔ ترک وزیر خارجہ نال ملاقات وچ مختلف شعبیاں دے وچ تعاون نوں مزید فروغ دین دا عزم، خطے وچ امن و استحکام لئی مذاکرات تے مسلسل سفارتی روابط دی اہمیت اتے زور، دو طرفہ اسٹریٹجک شراکت داری نوں مزید گوڑھا کرن اتے اتفاق۔ مصری وزیر خارجہ ڈاکٹر بدر عبدالعاطی دے نال ملاقات وچ سارے شعبیاں وچ تعاون نوں مزید فروغ دین دے عزم دا اعادہ۔ دو طرفہ تجارت تے سرمایہ کاری وچ اضافے دی ضرورت اتے زور، روابط نوں فروغ دین تے اتفاق۔ اسحاق ڈار دا فلسطینی عوام لئی پاکستان دے غیر متزلزل حمایت دا اعادہ، اسرائیلی جارحیت دی شدید مذمت۔ دفتر خارجہ آمد اتے نائب وزیراعظم اسحاق ڈار نے مہماناں دا استقبال کیتا۔ تبریز وچ امریکہ تے اسرائیل دا پیٹرو کیمیکل پلانٹ تے حملہ، ایرانی دارالحکومت وچ زوردار دھماکیاں دیاں آوازاں سنیاں گئیاں۔ اسرائیلی فوج دا تہران وچ مختلف اہداف نوں نشانہ بناؤن دا دعویٰ۔ بجلی دی تنصیبات اتے حملہ، تہران اتے البرز دے کجھ حصیاں وچ بجلی بند۔ وزارت توانائی دے مطابق مشرقی تہران وچ بجلی بحال کر دتی گئی۔ قطر دے نیوز چینل دی عمارت اتے وی حملہ، کئی بندے زخمی۔ حملے دے بعد براہ راست نشریات معطل۔ صوبہ گیلان دے قصبے اتے وی حملہ، دو شہری شہید، پنج زخمی۔ صوبہ خوزستان دے شہر ہفتگل وچ پانی دے وڈے ذریعے نوں نشانہ بنایا گیا۔ ایرانی ہلال احمر دے مطابق امریکی تے اسرائیلی حملیاں دے وچ ایران دی 93,000 سویلین املاک تباہ ہو چکیاں نیں۔ ایرانی وزارت صحت دے مطابق حملیاں دے وچ ہن تائیں 2076 ایرانی شہید ہو چکے نیں۔ شہداء وچ 216 بچے وی شامل ہن۔ سعودی عرب دے پرنس سلطان ایئر بیس تے ایران دے میزائل حملے، امریکی سرویلنس طیارے دی تباہی دیاں تصاویر سامنے آ گئیاں۔ حملے وچ ہور کئی جہاز وی نشانہ بنے۔ سیکرٹری ارلی وارننگ طیارے دیاں ملن دے ویلے نشاندہی وچ اہم کردار۔ خبر ایجنسی دے مطابق امریکہ نے چھ ارلی وارننگ طیارے مشرق وسطیٰ بھیجے سن۔ ہور ایئر بورن ارلی وارننگ اثاثے خطے وچ بھیجن دا امکان۔ پاسداران انقلاب دا آکھنا ہے کہ حیفا وچ air space complex, strategic electronic warfare radar centre نوں نشانہ بنایا۔ ہلاکت دے بعد بغداد ایئرپورٹ دے نیڑے امریکی وکٹوریا ایئر بیس اتے وی حملہ، بیس توں دھواں اٹھدا نظر آ سکدا ہے۔ ایران نے اسرائیل تے نویں میزائل سٹ دتے نیں۔ اسرائیل دی بائی شبیر فیکٹری اتے ایرانی حملہ، شدید اگ لگ گئی۔ مقبوضہ کنارے اتے وی اسرائیل کیمیکل پلانٹ نوں نشانہ بنایا گیا۔ یمن دے حوثیاں دا وی وادی اسرائیل اتے دوجا حملہ۔ حوثی ترجمان دا آکھنا ہے کہ ڈرونز تے میزائلاں نال مقبوضہ علاقیاں دے وچ صہیونی تنصیبات نوں نشانہ بنایا۔ اسرائیلی جارحیت بند ہون تے حملے جاری رہن دا اعلان۔ حزب اللہ نال جھڑپاں دے وچ اک ہور اسرائیلی فوجی دی ہلاکت دی تصدیق، تن زخمی ہو گئے۔ اسرائیلی وزارت صحت دے مطابق جنگ وچ ہن تک 5000 توں ودھ اسرائیلی زخمی ہو چکے نیں۔ مسیحی برادری دے مذہبی پیشوا پوپ لیو دی اک واری فیر جنگ بندی کراؤن دی اپیل۔ آکھیا، جنگ نوں مسترد کردے ہاں، جنگ کرن آلیاں دی دعاواں خدا نہیں سندا۔ کوئی وی جنگ نوں امن دے جواز دے طور اتے استعمال نہیں کر سکدا۔ پوپ لیو دی جنگ دے جواز لئی مذہب استعمال کرن دی مذمت، فریقین توں جنگ بندی تے مذاکرات دی اپیل۔ لبنان وچ اسرائیلی حملیاں وچ شہید خاتون صحافی فاطمہ فتونی تے انہاں دا بھرا محمد فتونی تے ساتھی علی شعیب نوں سپرد خاک کر دتا گیا۔ نماز جنازہ دے وچ رقت آمیز مناظر، شرکا دی امریکہ تے اسرائیل خلاف نعرے بازی۔ اسرائیل نے گزشتہ ورھے میزائل حملے وچ گڈی نوں نشانہ بنایا سی۔ شہید خاتون صحافی فاطمہ فتونی نے آخری رپورٹ اسرائیل افواج تے حزب اللہ دے حملے دی کیتی سی۔ خطے دے خلیجی ملکاں دی سیکیورٹی دے لئی ایران وڈا خطرہ بن چکیا ہے۔ متحدہ عرب امارات دے صدر دے مشیر انور قرقاش دا آکھنا ہے کہ ایران نے جنگ توں پہلاں اپنے ہمسایاں نوں دھوکے وچ رکھیا۔ ایران نے پیشگی منصوبہ بندی دے تحت جارحیت کیتی۔ ایران توں متعلق کسے وی سیاسی حل وچ واضح ضمانتاں ضروری نیں۔ مستقبل دے وچ خلاف ورزیاں توں بچاؤ تے عدم جارحیت دا اصول شامل ہونا چاہیدا ہے۔ شہری تے اہم تنصیبات نوں نشانہ بناؤن تے ایران توں ہرجانہ لتا جاوے گا۔ اسرائیلی پارلیمنٹ اجلاس دے دوران ایرانی حملیاں تے سائرن وج اٹھے۔ سائرن وجدیاں ہی اجلاس موخر کرنا پیا۔ اسرائیلی میڈیا دے مطابق بجٹ سیشن دے دوران ایرانی حملیاں دے سائرن وج اٹھے۔ اسرائیلی پارلیمنٹ دے اراکین اجلاس چھڈ کے شیلٹر منتقل۔ عالمی منڈی دے وچ تیل دی قیمت وچ وڈا اضافہ۔ برنٹ کروڈ تقریباً 3% مہنگا ہو گیا ہے، جدکہ برنٹ کروڈ 116 ڈالر فی بیرل تے جا وڑیا۔ WTI کروڈ دی قیمت وچ 3% توں زائد اضافہ۔ WTI کروڈ دی فی بیرل قیمت 102.6 ڈالر تے جا وڑی ہے۔ ملک بھر دے وچ کتے ہلکی تے طوفانی بارشاں۔ بارشاں دی وجہ نال مختلف واقعات وچ پنج بندے جاں بحق۔ لاہور دے بادامی باغ وچ دو افراد جان توں گئے۔ بنوں وچ تن افراد جاں بحق۔ KP دے وچ 25 مارچ توں ہن تائیں نو بندے جاں بحق ہوئے نیں، 47 زخمی۔ PDMA نے نقصان دی ابتدائی رپورٹ جاری کر دتی۔ خوشاب تے آلے دوالے گرج چمک نال تیز بارش۔ وادی سون وچ وی بجلی دا نظام درہم برہم۔ محکمہ موسمیات دی 31 مارچ تک بارشاں دا سلسلہ جاری رہن دی پیش گوئی۔